دے بندیو اے اجماع انہاں تے منعقد ہوئے جیڑی تسی اج بحثاں کریندے ہو اللہ علیہاں دی کی لوڑ ہے مشکل کشا کوئی نہیں ہو سکتا ایندے وچ سارے جڑے لوگ ہیں حضرت عمر کو مشکل کشا سمجھ کے گئے نا تے حضرت عمر حضرت عباس کو مشکل کشا سمجھ کے گئے نا تے آخر حضرت عباس انہوں اصل مشکل کشا کو لے کے گئے نا کیوں نہیں سمجھ ہم دیا ہے گلا ہر حدیث دی کتاب دے وچ ہے ہر تاریخ دی کتاب دے وچ ہے ساری کتاباں ولیٹ کے سڑ دیو دریائے راوی دے وچ پھر بحثاں کیتیاں کرو یہ تمام عقائد صحابہ دے عقائد ہیں حضرت عمر جس ویلے جاندے پے حضرت عباس کول اس ویلے آکھن تھا صحابہ کی ہو جا شرک ہے بارش رب دیونی ہے ٹوریا تو حضور دے چاچے کولے جنہ دی اناما ہومن انہیں ٹورین دے اللہ علیہ کل دویانوں حضرت عباس ہی آکھر میں چاچا سب کل بڑا بزرگا میں دعا کر دینا آکھیا نہیں مرتبے چلی بلندے بامے میں چاچا رسول دا لیکن باب العلم ہے وہ حضرت علی کو لے کے گئے حضرت ابوبکر صدیق دی وصیت ہے مینوں حضور دے مزار تے لے جاوے ہن مینوں دسو کیڑا جیڑا مسلمان کیڑے منہ نال آندا ہے کہ قبر دے مردے نو آواز دیونا حرام ہے جیڑا آندا ہے کہ قبر والے مردے نہیں سن سکدے جیڑا آندا ہے قبر دے مردے جواب نہیں دے سکدے او ابو بکر صدیق تے حضرت علی تے حضرت عمر دی نفی کردا پے اپنے مسلک دے شوق دے وچ تو پوری تاریخ پامال کردا پے عقیدے بناون واسطے 17 سال اسی علم عقائد پڑھے اے نظم و ضبط قائم کرنا سیکھنا اے تے بندے نو بڈھا کر دیندا ہے تو بیٹھے بیٹھے منہ بھر کے 4 سال تینوں مدرسے گئے ہوندے آگے سارے مسلماناں دے فتوی لاون شروع کر دینا نہ تاریخ تینوں مدرسے وچ پڑھائی جاندی ہے نہ اصول تینوں پڑھایا جاندے نہ آئیڈیالوجی پڑھائی جاندی ہے تینوں تے کھ پتہ ہی کوئی نہیں چپ کر کے نمازاں پڑھا جو تیرا کام ہے سانو پٹیاں نہ پڑھا نمازاں پڑھا جلے پٹیاں جے پڑھاون آیا تے پھر تیرے سامنے سارے استدلال رکھے سائے آوے نہ کوئی مائی دا لال اس استدلال دی ٹکر آنکھیں کہ اجماع صحابہ کوئی نہیں کہ مردے نو آواز دیتی جا سکتی ہے ہن علی کھڑے ہیں حضرت علی دا حضرت ابو بکر صدیق دا جنازہ پہ ہے کفن پائے ہوئے ہے کفن دے وچ منہ حضور دے روزے دے پاسے ہائے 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 سبحان اللہ آواز دیندا پہ علی یا رسول اللہ تہاڈا بڈھا غلام آ گیا او آ جیڑا ٹاٹ دے کپڑے ببول دے کنڈیاں دے نال پیندا ہے سبحان اللہ آیا کرو تے یا رسول اللہ کی کریے